جو بیا کے سیدا شعر پڑھنے والا ہوں صدا تشریف فرما ہے فاطمہ جس نو دعا دے بے چند منٹ پہلے انشاء جی سرکار غازی عباس علمدار دا ذکر کر رہے سن کیونکہ اسی بھی انہاں دی اولاد ہاں آپ ندیم صاحب ٹھیک ہے نا فاطمہ جس نو دعا دے بے حاصل دنیا اس نو مہدی غازی عباس غازی عباس سرکار غازی عباس واسطے دونوں ہاتھ اٹھاؤ دنیا اس نو مہدی غازی عباس غازی عباس کٹ گئے وفا ہو لیے غازی جگ نو کہہ گیا